الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی واسطے. درود و سلام آقائے دو جہاں رحمت للعالمین جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و مقدس تے. عزیز بھائیو بزرگوں، آج دے خطبہ جمعہ دی اندر نبی پاک جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سیرت پاک دے حوالہ دے نال آپ دی سیرت دے اس پہلو دا میں اج تذکرہ کرانگا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی صفت سی در گزر کر جانا اپنا ہے پرایا ہے. محبوب نے دشمنا دی دشمنی تے در گزر فرمایا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دے نال جن نے مخالفت کیتی ہے، جس نے آپ نو پریشان کیتا ہے، آپ نو ستایا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام اپنے دشمنہ دے نال کس طرح در گزر کر کے زندگی بسر فرمائی ہے. اور آج دا خطبہ انشاءاللہ بہت ہی مفید خطبہ ہوئے گا، کیونکہ ہر گھر دے اندر، ہر برادری دے اندر اے مسائل جدو انسان دے دل دے اندر در گزر کرن دا جذبہ نکل جائے، پھر اختلاف انتشار پیدا ہو جاندے نے. اگر بندے دے دل دے اندر حوصلہ ہوئے، در گزر کر جائے، پھر کراں دے اختلاف مک جاندے نے.
برادریاں دے اختلاف مک جاندے نے۔ اللہ کولوں انسان اے توفیق منگے، اے دعا کرے، اللہ مینوں حوصلے دی توفیق عطا فرما، مینوں در گزر کرن دی توفیق دے، کیونکہ اے انسان اللہ دی توفیق نالی انسان دے دل دے اندر حوصلہ اور صبر ہو سکتا ہے۔ آؤ ذرا توجہ فرمانا، میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن صحابہ دے اندر آقا تشریف فرمانے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام اپنے صحابہ نو فرماندے نے، اے میرے صحابہ مینوں اے دسو کہ پہلوان بندہ کون ہوندا ہے، بہادر بندہ کون ہوندا ہے؟ صحابہ عرض کردے نے، اللہ دے محبوب پیغمبر پہلوان اور بہادر تے اوہی بندہ ہے جیڑا کسے دا مقابلہ کردا ہے یا جوان بہادر ہے اونوں گرا لیندا ہے، اوندے تے اوندا غلبہ ہو جاندا ہے، غلبہ کر لیندا ہے۔ تے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میرے صحابہ جیڑا اپنی طاقت دا مظاہرہ کردا ہے، اپنی طاقت نال کسے تے غالب آ جاندا ہے، او کدے پہلوان نہیں ہو سکدا، او پہلوان نہیں، او بہادر نہیں۔ اللہ دے نبی فرماندے نے، لوگوں بہادر تے پہلوان ہووے جنوں غصہ آندا ہے تے اپنے غصے نو پی جاندا ہے، اپنے غصے نو پی جان والا بندہ میرے آقا فرماندے نے او پہلوان ہے، بندہ لڑ بھی سکدا ہے، او بندہ دلیر بھی بڑا ہے، اون بندے اندر طاقت بھی بڑی ہے، گال دا جواب گال نال بھی دے سکدا ہے، لیکن وہ بندہ جواب نہیں دینا، غصہ آ گیا ہے لیکن اپنے غصے نو پی جاندا ہے۔ انج سمجھ لے او اٹ دا جواب پتھر نال نہیں دیا کردا، گالی دا جواب گالی نال نہیں دیندا، او گالی دا جواب دعاواں نال دیا کردا ہے۔ پتہ لگیا پہلوان ہووے، اللہ دی نظر اندر بہادر ہووے، جیڑا بندہ اپنے غصے نو پی جاندا ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اندر اللہ نے صفتاں پا دتیاں نے، تائیں تے اللہ فرماندے نے، لقد کان لکم لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرا محبوب جیڑا تواڈے اندر آیا ہے، میں تواڈے واسطے اینو نمونہ بنا دیتا ہے۔ میرے آقا نو اللہ پاک نے امت واسطے نمونہ بنایا ہے، آپ دی ہر ادا نو اللہ نے امت واسطے نمونہ بنایا ہے۔ اور میرے نبی دی عادت کتنی پیاری ہے، در گزر کرنا میرے نبی دی سیرت ہے، در گزر کر جانا میرے پاک پیغمبر دی عادت ہے۔ تے رب بھی فرما رہا ہے، اللہ فرماندے نے، میرے محبوبہ فَبِمَا رَحْمَةٍ من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل
علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ رب العالمین فرماندے نے اے میرے محبوبہ فَبِمَا رَحْمَتٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ۔ اللہ پاک نے میرے نبی دے اندر ایک رحمت والی صفت رکھی ہے، فرمایا اس رحمت دی صفت دی وجہ نال سونیا تواڈے نرم ہون دی وجہ نال اے لوگ تواڈے قریب آ گئے نے۔ اگر تسی نرم نہ ہوندے، تسی سخت ہوندے، اے تواڈے قریب نہ آندے، تواڈے تو دور ہی دور جاندے۔ اللہ فرماندے نے فاعف عنہم، میرے سونے انہاں نو معاف کر دیا کرو۔ فاعف عنہم، محبوبہ معاف کر دیا کرو۔ فاعف عنہم واستغفر لہم، آپ بھی انہاں نو معاف کر دیا کرو، آپ بھی درگزر کر جاؤ تے انہاں واسطے رب کولو استغفار بھی کر دے رہا کرو۔ مینوں یاد آیا میرے آقا ویکھ لو پھر کتنے درگزر کرنے والے اپنے دشمناں دیاں حرکتاں تے نبی کیویں درگزر کردا ہے۔ اللہ دے نبی ایک دن جا رہے نے، ایک بدو جہا بندہ انج میرے آقا دے سامنے آ جاندا ہے۔ نبی پاک دے نال صحابہ بھی نے، او بندہ آ کے تے میرے آقا دے گل پاک وچ چادر پا دیندا ہے۔ چادر پا کے تے اس چادر نو وٹ چاڑنے شروع کر دیندا ہے، وٹ چاڑدا جاندا ہے۔ میرے آقا دے گل پاک دے اندر چادر پا کے تے وٹ دے ہی جاندا ہے۔ اینے وٹ چاڑے میرے نبی دے چہرے دیاں رنگتاں بدل گئیاں نے، اس چادر دے نشان میرے آقا دے گل پاک تے پہ جاندے نے۔ نالے وٹ دے ہی جاندا ہے تے نالے او بدو کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم، اے جیڑا مال تواڈے کول غنیمت دا آیا ہے ایندے وچوں مال مینوں وی دتا جائے، اے مال مینوں وی دتا جائے۔ صحابہ حیران نے، نالے مال منگدا تے نالے نبی پاک دے گل وچ چادر پا کے وٹ چاری جاندا ہے۔ حضرات میرے نبی دا حوصلہ ویکھ لے کتنا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا غصہ نہیں کیتا، انہوں ڈانٹیا نہیں، انہوں مندہ بولیا نہیں، صحابہ نو اشارہ کیتا نہیں، انہوں دشمنوں پکڑ لو، بلکہ آقا فرماندے نے اے میرے صحابہ انہوں مال دے دیو، انہوں مال دے دیو۔ نال اللہ دے نبی فرماندے نے انہوں مال بھی دے دیو تے آپ مسکران لگ پہنے۔ آپ ان دی حرکت نو ویکھے تے اللہ دے نبی مسکران لگ پہنے۔ مسکران دے کیوں نہ، میرے تے تواڈے پاک پیغمبر دی سیرت جو ہے۔ اللہ فرماندے نے والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔
اللہ فرماندے نے او مینوں بندے بڑے پیارے نے جڑے غصہ پی جاندے نے، غصہ آندا ہے تے غصہ پی جاندے نے، در گزر کرنے والے بندے اللہ فرماندے نے میں انہاں نال محبت کر لینا وا تے میرے آقا دی صفت ہے آپ در گزر کر جاندے نے۔ ہے کوئی بندہ انج دا او جندے گل وچ بندہ کپڑا بھی پا لیندا ہے، اوندے کپڑے نو پھڑ کے کھچدا تے پھر آندا مینوں پیسے دے دے، تو پیسے نہیں دے گا تو تے اوندے چہرے تے چپیٹا مار دے گا۔ لیکن اپنے نبی دی سیرت ویکھ لے، اللہ دے نبی نے چپیٹا نہیں ماریا، اس بندے نو لعنتاں میرے نبی نے نہیں کیتا۔ آپ ان دی حرکت ویکھ کے مال بھی دے دیندے نے تے اللہ دے نبی مسکران بھی لگ پیندے نے۔ میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی صفات ہے آقا در گزر کرنے والے والکاظمین الغیظ والعافین عن الناس۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نا ایک دن اپنے صحابہ دے نال ایک غزوے تو واپس آ رہے نے تے رستے دے اندر اللہ دے نبی فرماندے میرے صحابہ تھکاوٹ ہو گئی ہے تے ذرا آرام کر لئیے۔ صحابہ علیحدہ علیحدہ ہو کے تے درختاں دے تھلے لیٹ جاندے نے۔ ایک درخت دے تھلے اللہ دے پاک پیغمبر علیہ السلام لیٹ گئے تے اپنی تلوار اس درخت دی ٹہنی نہ لٹکا دیتی ہے۔ اللہ دے نبی سو جاندے نے، آقا سو گئے نے، آپ دی تلوار درخت دی ٹہنی نہ لٹک رہی ہے تے ایک دشمن آیا انہیں موقع پا لیا، محمد سو گیا، انہاں دے ساتھی سو گئے نے تے اج میں اس تلوار نال محمد دا گلا ہی کٹ دینا وا۔ اللہ اللہ انج تلوار اٹھا لئیے، تلوار اتاریے، ہاتھ وچ تلوار پکڑیے تے میرے آقا نو جاگ آ جاندی ہے۔ اللہ دے نبی اٹھ بیندے نے، جدوں میرے آقا بیدار ہو گئے میرے آقا نے ویکھیا تے دشمن دے ہاتھ وچوں تلوار ڈگ پئی ہے، دشمن دے ہاتھ وچوں انج تلوار ڈگ پئی ہے تے میرے تیرے آقا نے اپنے ہاتھ وچوں تلوار پکڑ لی ہے۔ تلوار پکڑ کے تے آقا اس دشمن وال ویکھ کے آقا فرماندے نے دس خان ان میری تلوار تھلو تینوں کون بچائے گا؟ او تیز تلوار تھلو مینوں تے میرے رب نے بچا لیا۔ اوے آنے والے مینوں دسنا اس تلوار تھلو ان تینوں کون بچائے گا؟ تے او جیڑا دشمن آیا او آندا محمد مینوں تو ہی بچا لے تے میرے آقا فرماندے نے او کملیا نہیں، اس تلوار دے تیرے وار تھلو مینوں بھی میرے رب نے بچایا ہے تے تینوں بھی اس تلوار دے وار تھلو رب بھی بچاوے گا۔ میرے آقا انہوں اسلام دی دعوت دیندے نے، میرے نبی نے دشمن تے در گزر کر لے آئے، آقا نے بدلہ نہیں لیا، اے نہیں
آکھیا تو تے مینوں قتل کرن دے ارادے تے آیا ہے، لے میں اپنی تلوار نال ان تیری گردن کٹ کے رکھ دینا۔ نا نا نا، میرے آقا تے در گزر کرنے والے ایویں تے رب نہیں فرماندے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ میرے محبوب پیغمبر دشمناں نال وی در گزر کرنے والے آویکھ لو، مینوں یاد آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دا لشکر گیا ہے، واپس آ رہے ہیں تے رستے دے اندر یمامہ دا گورنر جناب سمامہ آ رہے نے، اجے تک مسلمان نہیں سی ہویا، یمامہ دا گورنر جناب سمامہ رضی اللہ تعالی عنہ تے میرے نبی دیاں فوجاں نے، نبی دے صحابہ نے اے سمامہ نو گورنر نو گرفتار کر لیا، اینو اسلام دا دشمن سمجھ کے، میرے نبی دا ویری سمجھ کے اے سمامہ نو گرفتار کر لیا تے لیا کے تے مسجد نبوی دے تھم نال بن دیتا ہے۔ اللہ اللہ، اجے مسلمان نہیں سی ہویا تے مسجد دے تھم نال بن دیتا جاندا ہے۔ میرے آقا نو اطلاع دے دتیاں نے، اے گورنر چودھری بندہ وڈیرا بندہ تے میرے پاک پیغمبر دی قائد وچ آ گیا ہے۔ اللہ دے نبی مسجد وچ تشریف لے آئے، آقا فرماندے نے سنا سمامہ تیرا کی حال ہے، اے سمامہ تیرا کی حال ہے، تے سمامہ کو جواب دیندا اے محمد مینوں تھم نال بن کے قیدی کر گئے تے میرا حال پوچھنا ہے، گل سن لے، جے تے میرے تے احسان کر کے مینوں چھڑ دیو گے تے میں احسان چکان والا بندہ ہاں، احسان دا بدلہ دے دیواں گا، تے گل میری نوٹ کر لے اے محمد، جے مینوں قتل کر دتا گیا، جے مینوں ماریا گیا تے میرا بدلہ لین والے بھی پیچھے میں۔ میرے آقا بڑی نرمی نال، اللہ دے نبی بڑیاں محبتاں دے نال ایندا حال چال پوچھ دے نے، اے بڑی سختی دے نال میرے آقا نو جواب دے جا رہے ہیں تے آقا واپس چلے گئے۔ آقا خاموش ہو کے چلے جاندے نے، اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ اے سمامہ دیاں خدمتاں کرے آجے، ایک قیدی ہے اندے کھان پین دا خیال رکھے آجے۔ میرے آقا دے اے صحابہ نے نا اے سمامہ قیدی دے کھان تے پین دا خیال رکھے ہے، مسجد دے ستون نال بنے ہیں، آقا نماز پڑھا رہے ہیں، سمامہ حالت ویند ہے، نماز دی کفیت ویند ہے، میرے آقا قرآن پڑھ دینے، سمامہ مسجد وچ بنے ہے، محبوب دی زبانوں قرآن سن دا جا رہے ہیں۔ دوجا دن ہوئے ہے میرے آقا پھر تشریف لے آئے تے آکے فرماندے نے سمامہ دس تیرا کی حال ہے، اسے طرح ہی بڑا کرخ جواب دیندہ ہے، آندہ محمد میرا کل والا ہی حال ہے، جو میں کل گیا آج بھی کوئی گل ہے۔ تے میرے آقا نے متھے تے
وٹ نہیں پایا اوے کتھوں حوصلہ انج دا لے آئیے اج تھوڑی جی بندے اندر قوت ہوئے انہوں کوئی اینی گل کر کے جا کتے سکدا اوے ٹکے دا سپاہی مان نہیں حالانکہ میرا نبی اشارہ کر دیندا تے سمامہ تے جسم دے صحابہ ٹکڑے ٹکڑے کر کے رکھ دیندے میرے آقا دجے دن اپنی پیشانی تے وال نہیں پایا ان دے کرخ جواب سن کے تے آقا پھر چلے جاندے نے تیجا دن ہویا تے میرے آقا پھر پوچھ دینے سمامہ دس تیرا کی حال ہے اے سمامہ دس تیرا کی حال ہے اوہی سخت جواب دیندہ آندہ محمد میرا کل والا ہی حال ہے میں تینوں پہلے بھی آگے ہے احسان کر کے چھوڑو گے تے بدلہ چکا دیوانگا تے جے مینوں قتل کر دیتا گیا تے میرے قتل دا بدلہ لین والے بھی پیچھے ہیں اور امام نال سوچو میرے نبی دی کتنی پیاری سیرت ہے در گزر میرے نبی دے اندر اللہ نے کتنا حوصلہ رکھ دیتا ہے اللہ دے نبی دشمن نال کنا در گزر کر دینے آقا دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے صحابہ اس بات دی انتظار اندر نبی حکم فرمائے ان دی گردن تلوار نال کٹ دئیے میرے آقا دے چہرے تے مسکراہٹ آ جاندی ہے آپ فرماندے نے اے میرے صحابہ اس ماما چودھری بندہ ان دیاں رسیاں کھول دیو سماما دیاں رسیاں کھول دیو سماما نو آزاد کر دیو نا صحابہ بڑے حیران ہو گئے اللہ دے نبی ان دیاں بولیاں کنج دیاں ایک میں بول دے تسی پھر بھی آمدے ان دیاں رسیاں کھول دیو میرے آقا فرماندے نے ان دیاں رسیاں کھول دیتیا جال اللہ دے نبی دے صحابہ ان دیاں رسیاں کھول دیتیا نے اے سماما اتھو نکل پہ آئے اتھو نکل پہ آئے تے مسجد نبوی دے قریبی ایک پانی دا تلاب ہے جناب سماما اس پانی دے تلاب وچ جا کے غسل کر دینے نہ کے تے نبی پاک دے کول آ جاندے نے اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا اوتھے کھلو کے دل وچ سوچاں دڑاوندا دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردار سختی پر میں کردار سختی پر او نرمی دکھاوندا او خلق گواہی دیندا احمد سجارے دی چوک حبیب والی ہے او تے سوچ لگ پیندا ہے او سماما کملا ہو گیا ہے کئی دیوی بنے ہیں اے جو چاندے تیرے نال سلوک کر سکتے سن تیرے بول بھی بڑے عجیب نے پر اے بندہ ہی بڑا عجیب ہے جنہیں تیرے بولم دی پرواہ بھی نہیں کی تھی تے سماما غسل کیتا ہے وہ تو واپس آ گیا ہے میرے آقا مسجد دے اندر تشریف فرمانے تے آقا نے سماما
سماما نو ویکھیا تے آپ فرماندے نے سماما میں تے تینوں آزاد کر دیتا سی، اے سماما میں تے تیریاں رسیاں کھول دیتیاں سر۔ اکھاں ڈول پیندیاں نے تے جناب سماما آمدے نے ادب نال گردن چکی ہوئی ہے، آمدہ ہے میرے محبوبہ میرے ہتھا تے پیران دیا رسیاں تے تسا کھول دیتیاں نے، لیکن میرے دل نو تسا خلق دے جندرے مار دیتے نے۔ محبوبہ ہن جانا کتے وے آمدے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آندہ ان کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، ان کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، اللہ سچے دی منا اور سچی توحید جی، تسی سچے رسول دلو ہو گئی تائید جی، قسم خدا دی نہیں گنجائش انکار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ اللہ فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اے دشمن دے نال میرے آقا نے در گزر کیتا ہے، ان دیاں بولیاں تے نبی نے در گزر کیتا ہے، محبت دے اخلاق دے جمدرے مارے نے۔ اللہ دی قسم ہے جیڑا ویری تے دشمن ہے اللہ نے انہوں کلمہ پڑھانا پڑھنا نصیب فرما دیتا ہے، کلمہ پڑھ دے تے مسلمان ہو جاندہ ہے۔ ان سماما ہوئی ہے اسے ویلے رنگتاں بدل گئیاں نے، بولیاں بدل گئیاں نے، انداز بدل گئے نے۔ آمدہ محبوبہ اے میرے محبوبہ میں جدو پہلے آیا سا ادو میں تہاڈا چہرہ ویندا سا تے ساری کائنات تو مینوں تہاڈا چہرہ ہی بدصورت نظر آندا سی۔ محبوبہ اللہ دی قسم ہے ان ساری کائنات وچوں اگر کوئی خوبصورت چہرہ دسدا ہے تے محمد تہاڈا ہی دسدا ہے۔ جدو آیا سا میں کلمہ نہیں سی پڑھیا، اجے تہاڈا مرید نہیں سا بنیا، ادو تہاڈی بستی ساریاں بستیاں تو پیڑی، اج مینوں تہاڈی بستی مدینہ ساریاں بستیاں تو اچھا تے سونا لگدا ہے، تہاڈا مذہب اسلام مینوں سب مذہباں تو برا لگدا، اج دین مینوں سب تو زیادہ پسند تے پیارا لگدا ہے۔ انداز بدلے نے تے میرے نبی دے خلق دی وجہ نال، میرے نبی دے در گزر کرم دی وجہ نال حضرات اپنے اندر ہر بندہ صفت پیدا کر لوے تے حضرت سماما میرے آقا کل کلمہ پڑھ کے تے آندے پتہ ہے کینے
آندے نے محبوبہ میں کرو چلے آسا اپنے علاقے وچوں چلے آسا مکے وال عمرے دے ارادے دے محبوبہ تینا صحابہ نے مینوں پکڑیا تے گرفتار کر لیا ان میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا اللہ دے نبی جے اجازت ہوئے تے میں عمرہ کر آواں میرے آقا فرماندے نے سماما جا جا کے عمرہ کر آ حضرت سماما رضی اللہ تعالیٰ عنہ مکے پہنچ جاندے نے ادھر مکے وچ خبر پہنچ گئی ہے مکے اندر اطلاع ہو گئی نے ایک خبر پھیل گئی ہے کہ یمامہ دا گورنر سماما نے کلمہ پڑھ لیا ہے اے محمد دا مرید بن گیا ہے حضرت سماما نو ویندے نے تے مکے دے چودھری آندے نے اوے سماما ڈر گیا تے ڈر کے بے دین ہو گیا ہے حضرت سماما فرماندے نے میں ڈریا نہیں میں تے محمد دا مرید بن گیا ہوا اگلی گل کی کہندے نے آندے نے او مکے والیو گل سن لو اے یمامہ تو غندم مکے والے واسطے آندی ہے تے جناب سماما فرماندے نے ہن تانوں گندم ملے گی تے محمد دے قدماں وچوں ملے گی میرا نبی کہے گا تے تانوں کھان دا سامان مل جائے گا حضرت سماما عمرہ کر کے واپس چلے جاندے نے مکے دے اندر قید سالیاں پہ گئیاں نے اینا غلہ بند کر دیتا ہے مکے والے پریشان ہو گئے نے مکے والے بھوکے نے قید سالیاں پہ گئیاں نے حتیٰ کہ قید سالی دی وجہ نال انج دے ایام آ گئے نے کہ مکے دے سردار تے چودھری مکے والے مردار کھانا شروع کر دیتا ہے مردار کھا لگ پہنے تے آپس وچ بہ کے مشورہ کر دینے سماما نے سانو غلہ تے نہیں بھیجنا اے سماما غلہ بھیجے گا تے محمد دے کہن تے بھیجے گا آپس دے اندر بیٹھ کے مشورہ کر دینے جے سارے مل کے اسی آپ محمد دے کول جائیے پتہ نہیں اساڈی گل مان دے کہ نہیں ماندا اسا کوئی ہونا نال اچھا سلوک تے نہیں کیتا جنی دیر عبداللہ دا بیٹا محمد مکے رہا ہے اسا بڑا ستایا ہے اسا بڑے دکھ دیتے نے کیڑی تکلیف ہے کیڑا ظلم ہے جیڑا محمد تے نہیں کیتا اسا تے گندیاں اوجریاں بھی رکھیاں اسا تے اوندے گل پاک وچ کپڑا پا کے بھی کھچیا کیڑا ظلم نہیں کیتا او مکے وچ چل دے سر تے انہاں دے پیراں وچ اسا کنڈے بھی بچھا دیتے اسا تے ظلم و زیادتی کر گئے انہاں نو مکیوں بھی بار کر دیتا دیسو بے دیس کر دیتا آپس دے اندر چودھری آمدے نے جے اسی چلے جانے ساڈی گل اگر محمد من لیندہ تے پھر اسی ہو دے احسان دا بدلہ ہی نہیں چکا سکاں گے تے پتہ نہیں جے انہاں ساڈی گل نہ منی تے ساڈی عزت دا ککھ نہیں رہنا ساڈیاں عزتاں رول جان گیاں او نہ جے میرے نبی نو جانے نہیں سی میرے نبی دے اخلاق نو اجے نہیں سی پہچانے آپس وچ مشورہ کرتے نے آمدے نے چلو رکا لکھ کے خط لکھ کے محمد وال بھیجنے تے جے خط لکھ کے ساڈے تے رحم آ جائے گا خط لکھ دینے بڑی
دردناک داستانوں دے اندر لکھ دیندے نے، سارے حالات لکھ دیندے۔ میرے نبی کولے رکا پہنچ جاندا ہے، انج صحابہ بیٹھے نے تے اللہ دے پاک پیغمبر دا صحابی رکا پڑھ لگ پیندا ہے، وچ چاچے تایا دا ذکر آ گیا ہے، پھوپھیاں دا ذکر آیا ہے تے مکے دے حالات دا انہاں ذکر کیتا ہے۔ اس حد تک قید سالی دا شکار ہو گیا، اسی تے ان مردار بھی کھائی جا رہے ہیں۔ محمد ساڈے تے طرز کھا جا، اے رکا پڑھن والا صحابی رکا پڑھدا جاندا ہے تے میرا نبی سن کے روئی جاندا ہے۔ میرے آقا روندے جاندے نے، اللہ دے نبی آنسو بہاندے جاندے نے۔ ادھر رکا پڑھن والا رکا پڑھ کے خاموش ہوندا ہے تے میرے آقا فرماندے نے رکا سماما وال لکھ دیو تے نال سماما نو فرماندے نے اے سماما غصہ بڑا چنگا نہیں، سماما چلو پاویں دشمنی نے، اے سماما پر میرے داد کہتے ہیں نے، پاویں دشمنی نے، حرم دے تے مجاور ہے نے نا، حرم دے دوالے تے رہن والے، سماما رکا جائے تے نہ مکے والے آواز تے غلے دا دروازہ کھول دے آجے۔ ادھر جناب سماما دے کول میرے نبی دا رکا پہنچ دے تے انہاں نبی دا حکم مان کے اسے وقت ہی مکے وال گلا توڑ دیتا ہے۔ حضرات اے میرا نبی ہے، ایویں تے رب نے نہیں فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ محبت کے یوں جس نے دریا بہائے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سار لینے آئے۔ اے بندہ نوازی کہ جوہر دکھائے، خود خواہ کے جوہر جواہر لٹائے، خود خواہ کے جوہر جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، جیا جس دکھ اسے بھی دعا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا جس دکھ اسے بھی دعا دی۔ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ میرے نبی دی لوگوں صفت ہے، میرے نبی دی سیرت دا حصہ ہے۔ اللہ دے نبی در گزر کرنے والے، اپنے دشمناں دے بولاں دے در گزر کرنے والے، اپنے دشمناں دیا دشمنیاں تے نبی در گزر کر جانے والا۔ آ نہیں ہو سمجھیا ایک اور نبی دا دشمن وخاوا اندہ کیے تے نبی دا طریقہ کیے۔ اے عبداللہ بن ابی منافق ہے، کون نہیں جاندہ اے منافقہ دا سردار عبداللہ بن ابی ظالم نو، اندھی روش نو کون نہیں جاندہ، کوئی وارے نے نہیں چھڑیا، اور قدم قدم تے میرے نبی نو دکھ پہنچان والا اے منافق ظالم ہے۔ عبداللہ بن ابی نے میرے نبی نو بڑے دکھ پہنچائے نے۔ ارے اللہ میری توبہ، اے تے
او ظالم جن امی عائشہ صدیقہ تے تومتا لا دتیا نے میری تیری ماں دے عزتہ تے جن تومتا لگایا صدیق دی بیٹی عائشہ صدیقہ تے تومتا لگان والا قیامت تک دے مومنان دی ماں عائشہ دی عزت تے تومتا لان والا ایک قدم قدم تے میرے نبی دیاں مخالفت کرد ہے ویری ہے آخر ایک وقت آ جاند ہے اندے تے موت دا ٹائم آیا ہے اے میرے رب دیاں مرضیاں نے باپ نبی دا دشمن ہے نبی دے خاندان دا دشمن ہے باپ عبداللہ بن ابی جیڑا ابو بکر تے اندے خاندان دا دشمن ہے باپ عبداللہ بن ابی جیڑا اے اسلام دا ویری تے دشمن ہے اللہ نے بیٹے دا سینہ کھول دیتا ہے مقدر جاگ گئے نے بیٹے دا نام بھی عبداللہ ہے تے نبی دا صحابی بن جاندہ ہے اگر باپ سی موت دا ٹائم آیا ہے تے جناب حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے کولا جاندے نے آندے نے اللہ دے نبی میرا باپ فوت ہو چلے ہے میرے باپ دے آخری وقت آ گیا ہے اللہ دے رسول میں جالت ہے وہاں انہیں بڑے تو انہوں دکھ دیتے نے محبوبہ تو انہوں بڑی تکلیفہ پہنچائی ہمیں اللہ دے نبی میرا باپ ہے اللہ دے رسول میرا باپ ہے محبوبہ میرا باپ فوت ہو گیا ہے تے اللہ دے رسول میرے باپ دا جنازہ پڑھا دے آجے تے نال اللہ دے نبی فرماتے نے اے عبداللہ انج کر اے میں تینوں اپنا کرتا اتار دینا اور دوستا انج دی سیرت اپنے اندر پیدا کر میرے نبی دی سیرت منان والے ہو اوے نبی دی آمد جشن منان والے ہو نبی نے جیڑا کم کیتا ہے او کم توں بھی تے کر کے وغا میرا نبی تے دشمنہ نو معاف کرنے والا او دشمنہ دیا دشمنیاں تے اللہ دے رسول در گزر کرنے والے میں تے میرے آقا فرماندے نے اے عبداللہ پیارے آ میرا کرتا لے جا تے اپنے باپ دے کفن وچ میرا کرتا بھی پہنا دینا تے میں بھی آنا وا میرے آقا اٹھ دینے تے عبداللہ بن ابی دے کار تشریف لے جاندے نے اے فوت ہو گیا ہے جگم دے پی رب دے حبیب علیہ السلام نے اپنا لب مبارک کڈیا تے عبداللہ بن ابی دے منہ وچ پا دیتا ہے میرے نبی دا کرتا عبداللہ بن ابی دے کفن وچ پہنایا جاندا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ بڑے بہادر تے بڑے دلیر نے فرماندے نے اندہ جنازہ تیار ہوئے ہے اللہ دے نبی اندہ اگے ود دینے اے اپنے دشمن دا عبداللہ بن ابی دا میرا نبی جنازہ پڑھان واسطے اندہ اگے ود دینے تے حضرت عمر پچھوں آواز دینے محبوبہ تے منافق ہے اللہ تے نبی تے اسلام دا ویری ہے محبوبہ تے توڑا دشمن ہے امدہ جنازہ نہ پڑھایا جے میرے آقا آگے ود دے جا رہنے جنازہ پڑھان واسطے تے حضرت عمر فرماندے نے میں پچھوں بول دا جانا میں اللہ دے نبی نو کئی جا رہا محبوبہ تے اسلام دا ویری ہے اللہ دے رسول تے توڑا
ساڈا دشمن ہے اندا جنازہ نہ پڑھایا جے تے میرے آقا اگے ود کے اپنے دشمن دا جنازہ پڑھا رہنے جن نے امی عائشہ تے تومتا لائیا نے اسلام نو نقصان بڑا پہنچایا ہے میرے آقا صبر کر کے اوے حوصلہ تے در گزر کر کے اللہ دے نبی جنازہ پڑھاندے نے جدو میرے نبی نے جنازہ پڑھایا تے دل وچ کی ہے اللہ میرے جنازہ پڑھانا لے نو معاف کر دے وے تے میں تے ساری گلیں ہی بھول جاواں گا میرا نبی دیکھو ہی چاہندا ہے کہ کوئی بندہ جہنم دی اگ وچ نہ چلے تے آقا فرماندے نے اے عمر پیاریا اللہ نے مینوں روکیا نہیں اللہ نے تے فرمایا استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتن فلن یغفر اللہ لہم ذالک بانہم کفروا باللہ ورسولہ واللہ لا یہدی القوم الفاسقین آقا فرماتے نے عمر پیاریا رب نے دیکھو یا کیا اگر ان واسطے 70 وار بھی استغفار کرو گے تے میں معاف نہیں کرا گا تے میرے آقا فرماتے نے میں 70 تو زیادہ مرتبہ دے واسطے استغفار کر دینا دعاواں کرنا شاید اللہ معاف کر دے حضرات میں جیڑی بات سمجھانا چاہنا نبی دا دشمن ہے نبی دا ویری ہے اپنے دشمن دا میرے نبی نے جنازہ پڑھا دیتا ہے عمر روک دے پہنے دشمن دا جنازہ پڑھا دیتا ہے ان اپنے گرے پانا تھی اندر اسی بھی ذرا چاہتی تے ماریے نبی دے امتیو اوے 12 ربیع الاول نبی دی آمدیاں خوشیاں منانے والو ساڈا کردار کی ہے اسا نبی دی سیرت نو کنا بنایا ہے نبی تے اپنے دشمن دا جنازہ پڑھا رہے ہیں تے اسی اپنے سکے بھائی دا جنازہ پڑھنے واسطے نہیں جاندے زندگی اندر کوئی بات ہو جائے اسی آنیا مر جائیں گا تے میں تیرا منہ نہیں ویکھاں گا یار یار نو کہہ دیں دے مر جائیں گا تے میں تیری چار پائی نو ہاتھ نہیں لاواں گا اور کملیا تیرے دل اندر اتنا ہی ویر آ گیا ہے تے رب کی کہہ رہے ہیں مینوں کیڑے بندے پیارے نے والکاظمین الغیظ والعافین عن الناس فرمایا مینوں او پیارے نے جیڑے غصہ پی جاندے نے مینوں تے او پیارے نے جیڑے در گزر کر جاندے نے اللہ تینوں کنے پیارے فرمایا جیڑا در گزر کر جاندے اپنا آیا غصہ پی جاندے میں رب تے انہاں نال محبت کرن لگ پینا نبی دی سیرت اپنا میرے پیغمبر دشمن دا جنازہ پڑھا رہے ہیں اور تو اپنے سکے بھائی دا جنازہ معمولی باتیں پڑھن واسطے تیار نہیں ان دے نال تو تعلقات ختم کر دینا تے رب العالمین جدو میرے آقا نے جنازہ پڑھا دیتا ہے تے اللہ نے قرآن دی آیت نازل کر دیتی ہے فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مات ابدا ولا تقم على قبره انهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون
اللہ اللہ میرے نبی نے آج تو بعد اے ان پابندیاں لگا دیتیاں نے اے میرے محبوبہ اور آج تو بعد اے منافقہ کافروں دا جنازہ بھی نہیں پڑھانا تے اینا دی قبر تے کھلو کے دعا بھی نہیں کرنی رب روکے آئے میرا نبی روکے آئے نہیں تے دشمن دا جنازہ بھی پڑھا چڑے آئے میرے برادر میرے نبی دی سیرت دا ایک پہلو آپ در گزر کرنے والے ہیں اللہ سانو بھی حوصلہ نصیب کر دے اسی بھی در گزر کر جائیے میرے نبی اندر حوصلہ بڑھے آقا ویکھ لے کمج در گزر کرتے ہیں میرے محبوب ایک دن مسجد نبوی اندر تشریف فرمانے تے ایک بدو جیا بندہ ایک پنڈ دا بندہ مسجد نبوی وچ داخل ہویا تے مسجد دے سین اندر ایک پاسے اپنا کپڑا چک دائے تے کپڑا چک کے پیشاب کر لگ پیا ہے مسجد دے سین اندر اے بندہ پیشاب کر لگ پیا ہے تے میرے آقا نے ویکھیا صحابہ نو غصہ آ گیا صحابہ پریشان ہو گئے اس بندے وال ود دینے اینو اٹھان لگ دینے تے میرے آقا فرماندے نے اینو نہ اٹھایا دے اینو پیشاب کر لین دیو اے بھی مسجد میرے نبی دا حوصلہ ویکھ لے کنا ہے آقا نے کیسی سیرت دا سبق دیتا فرمایا میرے صحابہ اینو نہ اٹھایا جے اینو پیشاب کر لین دیو او بندہ پیشاب کر لیندا ہے تے میرے آقا علیہ السلام نے اور سے آپی نو فرمایا کہ پانی دا ڈول بھر تے جتھے نے پیشاب کیتا ہے ام دے پیشاب تے پانی روڑ دے او بھی تے صحابہ سنا او کوئی ساڑے جاتے نہیں سر آج بھلا کوئی کسے نو او مولوی خطیب ہی آکھے یارا مسجد وچ گندگی پئی ہے اینو ذرا صاف کر دے انہیں آکھنا ملازم تو ہے ساڑا کیسی ملازم اور تو مولوی ساڑا ملازم ہے اے خادم ساڑا ملازم ہے تو صاف کر خبردار میں نو جرت کی تھی اور بے نصیبہ تیرے ملک تے زوال کیوں نہ آ جائے اور جدو تو اپنے خطیب نو اور مسجد تے امام تے خطیب نو خطبہ دین والے تے امام نماز پڑھان والے نو جدو تو اپنی نظر اندر ملازم سمجھنا تے پھر حال تے ایک ہی ہونا کاش تینو علم ہو جائے تینو احساس ہو جائے کہ رب العالمین نے اور نبی دے مسلح دے کھڑے ہون والے بندے دا مرتبہ کتنا بنایا ہے مقام کتنا بنایا ہے اور دنیا دیا لکھا ڈگریاں دنیاوی حاصل کر جائے اللہ ذوالجلال دی قسم ہے اور ٹٹیاں سواتے بیٹھ کے رب دا قرآن پڑھنے والا پیغمبر دی حدیث پڑھنے والا تو وزارت دی کرسی تے چلا جائے تو صدارت دی کرسی تے چلا جائے اور غریب دا بیٹا رب دا قرآن پڑھ کے پیغمبر دی حدیث پڑھ کے نبی تے مسلح تے کھڑا ہو کے رب دا قرآن سنائے رب محمد دی قسم ہے اس کائنات دی وزیرہ دیا وزارتہ دیا کرسیاں میں محمد دی منبر دی پھٹی تو وار دیا اور پیغمبر دے منبر دے وارستہ اور کوئی بڑے تو بڑا اور حاکم بھی مقابلہ کر سکتا نہیں کر سکتا دل وچ ادب کر علماء دا دل اندر احترام کر اپنے خطیب دا اپنے امام دا اور دیکھ صحابہ دا کیسا پیارے محبوب نال میرے آقا فرماندے نے میرے آپ پروانیا جتھے نے
پیشاب کیتا ہے اوتھے پانی روڑ دے صحابہ نے ڈول پڑے ہے اوتھے پانی روڑ دیتا ہے جنہیں پیشاب کیتا ہے نبی انہوں آکھیا انہوں نہیں آکھیا بڑے حوصلے نال بڑی محبت نال میرے آقا نے کول بلائے ہے او بابے ہو مسجد میں جان والے ہو بابے گرم بڑے ہندے نے نام بچہ مسیتے شرارت کر لے انہوں چپیٹا مارن گے بچے نو کنو پھڑ کے مسیتوں باہر کر دین گے نا حوصلہ پیدا کر اپنے دل اندر اس آئے بچے نال شفقت کر آئے بچے نال پیار کر اور کملیا مسجد وچ آئے ہے اللہ دے گھر وچ آئے ہے بچہ ہے میرے نبی دے جوان نال پیار کیتا ہے جن نے گندگی پائی ہے مسجد اندر میرا نبی تے ہوندے نال محبت کردا ہے او تو بچہ مسجد وچ بول پوے انہوں کنوں پھڑ کے مسجد وچوں باہر کڈنے نہیں انہوں اپنے سینے نال لایا کر بچے نے کوئی حرکت کر لئیے انہوں اپنے سینے نال لا نمازیا اندے سر دے شفقت والا ہاتھ پھیر نال انہوں سمجھا بیٹا اے اللہ دا کارے اے تے اچھی بولی دا نہیں بیٹا اللہ دا کارے تے رب دا ذکر کری دا بیٹا رب دا کارے ایتھے نماز پڑھی دی بیٹا رب دا کارے اندی صفائی دا خیال رکھی دا اے بیٹا اے اللہ دا کارے اندی اندر گندگی نہیں پھیلائی دی کملے آپ بچے دی تربیت کریں گا بچے نو پیار نال سمجھائیں گا بچہ سمجھ جائے گا تینوں تے خوش ہونا چاہیے اے بچہ مسجد وچ آئے ہے بچہ اللہ دے کار آئے ہے اے بچہ بازار کھلو کے کوئی نالیاں وچ اٹھے تے نہیں مار دا پیا اے بچہ جیڑا نالیاں وچ روڑے مار کے لنگ دے نمازیاں تے گندے چھٹے تے نہیں پاریا اوے بچہ کدھر کلب نہیں گیا اے بچہ کدھر سیل میں تے نہیں پہنچیا اے بچہ تے آئے اللہ دے گھر والا ہے اللہ دا مہمان بنے ہے بچہ رب دے گھر دا مہمان ہے اللہ دی جنت دا مہمان بن گیا ہے اندے نال پیار کریں گا اگلے پھیرے نال 2 بچے اور لے کے آئے گا میرے نبی دا در گزر کرنا میرے نبی دی صفت محبت پیار کرنا آقا نے پیشاب کرنے والے بندے نو کول بٹھا لے ہے تے آپ فرماندے نے اے اللہ دا گھر ایتھے عبادت کری دی ایتھے اللہ دا ذکر کری دا اللہ دے گھر وچ گندگی نہیں پھیلائی دی میرے نبی نے پیار نال سمجھایا ہے میرے نبی نے اخلاق نال سمجھایا ہے اس واسطے میرے بھائی اللہ ذوالجلال فرماندے نے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین میرے نبی دی صفت دا میرے نبی دی سیرت دا اے پہلو کہ آپ در گزر کر دے سن بڑے تو بڑے دشمن نال بھی میرے نبی نے در گزر کیتا ہے وقت ٹائم مکمتے آئے آ میں تیری ملاقات میرے پیغمبر دے اس سفر نال کراواں فتح مکہ دا ٹائم آ جاندا ہے مکہ فتح کرن دا وقت آئے میرے
میرے نبی دے صحابہ نال اج اصلہ پایا ہے تے صحابہ دا لشکر نال جا رہے ہیں صحابہ دے دل اندر اج بڑیاں خوشیاں نے کہ اج مکے والے کولو جا کے گن گن کے بدلے لوانگے آج ہی تے مزے آنے نے میرے نبی دے صحابہ نبی پاک نالے تے مکے پہنچ جاندے نے آج فاتح بن کے نبی جا رہے ہیں تے مکے والے انہوں جدوں پتہ لگے ہے محمد تے ان دے ساتھی آ رہے ہیں آج بڑے خوف زد نے درد پہنے آج خیر نہیں تے میں صدقے جاواں جدوں میرے آقا مکے داخل ہون لگنے تے انج اونٹنی دے اتے ہی اپنا سر چکایا ہوئے ہے تے اللہ دا شکر ادا کر دے جا رہے ہیں تے نال اپنے صحابہ نو میرے آقا فرماندے نے میرے صحابہ جدوں مکے داخل ہونا ہے میری گل ذرا غور نال سن لو جنہیں اپنے گھر دا دروازہ بند کر لیا اندے تے بھی تسا حملہ نہیں کرنا تے جیرا نٹ کے بیت اللہ وچ چلا گیا اللہ دے گھر وچ چلا گیا رب دے گھر دے کول چلا گیا اے میرے صحابہ اس بندے نو بھی نہیں کچھ کہنا جیڑا ابو سفیان دے گھر چلا جاندہ ہے ان دی پناہ وچ چلا جاندہ ہے انہوں بھی نہیں مارنا میرے آقا اس طرح گن دے جاندے نے تے صحابہ بڑے پریشان ہیں اللہ دے نبی پھر مارنا کنوں ہے کن دے نال مقابلے واسطے آیا جنہیں دروازہ بھی بند کیتا ہے انہوں بھی کچھ نہیں کہنا تے جنہیں بیت اللہ دے وچ داخل ہو گیا ہے محبوبہ انہوں بھی کچھ نہیں کہنا میرا نبی فاتح بن کے اج مکے پہنچان دینے بیت اللہ دے دروازے دے اگے میرے آقا کھلوتے ہوئے نے اوے درد پہنے اینا دشمنہ دے اندر اج بڑے بڑے دشمن بھی نظر آ رہے نے گجرہ والے دے عباسیہ اینا دشمنہ دے ویریت دے اندر کچھ لوگ ایسے سر جنہ تے میرے نبی نو اینا غصہ سی آپ نے فرمایا اے بیت اللہ دے اگر غلاف دے تھلے بھی چلے جائیں غلاف نال چمبر جائیں اے اتنے بڑے ویری تے دشمن نے بیت اللہ دے نال بھی چمڑے ہوئے تے اینا نو اتے بھی مار دینا ہے اونا دے اندر ایک او بھی میرے نبی دا دشمن ہے ابہار بن اسود ہے جنہیں میرے نبی دی بیٹی زینب نو نیزہ مارے اسی بیٹیاں والو پہنا والے ہو سارے دکھ بندہ پھول جاندہ ہے پر بیٹیاں دے دکھ پھول دا پہنا دے دکھ نہیں پھولتا کسے نے بیٹی نو ستایا ہوئے کسے نے پہن نو ستایا ہوئے تے آج بھی ہم دے یار ساریاں گلہ چھڑ دیاں گا پر تو میری بیٹی نو فلاں ویلے فلاں کچھ کیا ہے اے میرے کلو برداشت نہیں اے اللہ نے کوئی دل ہی ایسا بنایا ہے اور اینا بیٹیاں والا میوہ ہی ایسا بنایا ہے میرے آقا نو بڑی پریشانی ہے اے ابہار بن اسود ہوئے جدو میرے نبی دی بیٹی مکیوں ہجرت کر کے مدینے جان لگی ہے سیدہ زینب مکیوں ہجرت کر کے آج اپنے ابا جان کل جان لگیاں نے اے اجے کابر سی ابہار بن اسود رستے وچ آ جاندہ ہے انہیں نیزہ پکڑے آئے جیڑی اونٹنی تے سوار میرے محمد دی بیٹی ہے میرے نبی دی لخت جگر ہے فاطمہ دی پہن زینب نام اے اگے ود دائے انہیں نیزے دا نشانہ پکا کے میرے محمد دی بیٹی دے پیٹ وچ نیزہ مار
مار دیتا ہے۔ بھلا بیٹیاں تے سمجھ یہی ہویا کر دیا نے، دشمنی سی تے میرے نبی نال، دشمنی اثر تے زینب دے ابو دے نال، ویر سر تے پیاری زینب دے ابو دے نال، بیٹیاں کولو تے بدلے نہیں لے جاندے، جنہ دی بیٹی کولو اج باپ دا بدلہ لیا جا رہا ہے، او دے نبی او باپ تے او باپ ہے۔ اللہ دی قسم ہے جیڑا عدی دی پہل تے حاتم تائی دی بیٹی دے سر تے چادر دیر والا ہے، جیڑا کافر دی بیٹی دی سر تے چادر رکھن والا ہے، جنہیں دشمن دی بیٹی دے سر تے اپنی چادر و نبوتی رکھیا نے، آج اونا دی بیٹی کو لو بدلا لیا جا رہا ہے، انہیں نیزہ مارے آئے تے میرے نبی دی بیٹی زینب دے پیٹ وچ نیزہ وج جاندہ ہے، انج اونٹ تو ڈگیا نے تے زخم بڑا گہرا ہو جاندہ ہے، ایسے زخم دے نالی نبی دی بیٹی مدینے پہنچ جاندی ہے۔ او بچیا والے ہو، پینا والے ہو، اللہ ذوالجلال دی قسم ہے انج بیٹی باپ دے سامنے آوے، اللہ نہ کرے کسے دی بیٹی نو دکھی نہ آوے، کسے دی بیٹی نو باپ دے سامنے کوئی پریشانی نہ آوے، جن دی بیٹی دکھی ہو جائے اندہ تے سارا کاری دکھیاری ہو جاندہ ہے، پر جے دکھی بیٹی آج تیرے میرے سامنے کدی دکھان نال اکھان دے آنسو گرا دے وے، غیرت والا باپ ہووے تے بیٹی دی آنکھ دا پانی برداشت نہیں کردا، بیٹی دی آنکھ دا آنسو نکلیا برداشت نہیں کردا، غیرت والا بھائی ہووے تے بیٹی دے آنسو برداشت نہیں ہوندے، قربان ہو جاندے میری بیٹی کیوں رو رہی ہے، بیٹی نو کلیجے لگا لیندے، پہم نو کلیجے لگا لیندے، تے آج میرے محمد دی بیٹی دیا اکھاں وچوں تے آنسو نہیں، محمد دی بیٹی دے تے جسم وچوں خون پہ چلدا ہے، میرے نبی دا حوصلہ ویکھ لے، میرے پیغمبر نے ویکھے ہے میری بیٹی نو اتنا دکھ پہنچے ہے، اللہ دے نبی کو لو ریا نہ گیا، اپنے جسم تے پتھر کھاتے نے، طائف وچ پتھر کھاتے نے تے تتیریاں خون دیاں چلیاں نے، اپنا خون ویکھ کے نبی اپنے دشمن واسطے ہدایت دی دعا کردا ہے، میدان احد اندر لوہے دیاں کڑیاں کھب گئیاں نے، میرے نبی دے سر پاک وچوں خون دیاں تتیریاں چلیاں، نبی دے دند شہید ہو گئے، نبوت والا چہرہ خون نال بھر جاندا ہے، پر نبی اپنا خون ویکھ کے دشمن واسطے بد دعا نہیں کیتیا، جدوں بیٹی دا معاملہ آیا ایڈا نازک مسئلہ ہے میرے نبی کو برداشت ہی نہیں ہو سکیا، آقا فرماتے نے او میرے صحابہ میری بیٹی دا دشمن تے قاتل جتھے بھی مل جائے باویں بیت اللہ نال چمڑیا مل جائے اینو قتل کر دیتا جائے، اللہ اللہ کچھ وقت گزرے ہے تے میرے نبی دی بیٹی ایسے زخم دی وجہ نال رب نو پیاریاں ہو جاندیاں نے۔ ایمان نال سوچو ایسا دکھ ماپے زندگی پر بھول دے، اور بیٹی دے دشمن نو ماپے معاف نہیں کر دے، پر میرے نبی دا اخلاق تے حوصلہ ویکھ لے، آقا مکے آئے نے تے اب عرب اسود نو پتہ لگے ہے میرے بارے نبی نے آرڈر کر دیتا ہے ایتھوں نٹ پیندا نٹ دا طائف وال چلا جاندا لوک دا پھر دے
ہے چھپتا پھرتا ہے. آخر ایک وقت آیا مدینے جا کے میرے نبی دے صحابہ دی مجلس لگی ہوئی ہے. اے میرے نبی دی بیٹی زینب دا دشمن پتہ ہی ہو بیٹی کیڑی بیٹی ہے جن دا تذکرہ میرا نبی کرتا تے رو پیندا سی آمدا سی. میرے نبی آمدے سن میری زینب بیٹی نے بڑی دکھ میرے واسطے برداشت کیتے نے. ماپیاں نو اولاداں دی ایک ایک گھڑی یاد آندی ہے. آقا رو پیندے میری بیٹی زینب نے میرے واسطے بڑی دکھ برداشت کیتے نے. اج مدینے میرے آقا بیٹھے نے صحابہ کول بیٹھے نے. اے کوئی بہار بن اسود آ گیا ہے میرے صحاب نبی دے صحابہ انتظار اندر نے کہ اللہ دے رسول حکم کر دے. آقا خاموش نے. اللہ دے نبی اپنے صحابہ وال ویندے نے صحابہ نبی وال ویندے نے. آقا کوئی حکم صادر فرما دے اتنی دیر میرے نبی دے قدموں وچ بہ جاندا ہے. میرے نبی دی بیٹی دا قاتل ہے میرے نبی دی بیٹی نو نیزہ مارن والا جن دے نیزہ وجن دی وجہ نال نبی دی بیٹی دے پیٹ اندر بچہ بھی ضائع ہو جاندا ہے. اج نبی دی بیٹی دا دشمن نبی پاک دے سامنے بیٹھا ہے روندا جاندا ہے. نبی پاک دے قدماں وچ بیٹھا ہے نالے روندا ہے نالے اپنا گناہ غلطی یاد کردا ہے. آندا ہے محبوبہ گناہ بڑا ہویا ہے ظلم نہ ہتھاں نال بڑا ہو گیا ہے. میرے واسطے بھی کوئی رحم دی اللہ دے رسول کوئی رحمت دی نظر ہے. میرے آقا فرماندے نے او آن والیا تو میرا دل تے بڑا دکھایا ہے پر آیا تے جا میں تینوں رب واسطے معاف کر دیتا ہے. بیٹی دے قاتل نو اج نبی معاف کر دے تے او میرے ویرا کدی تو بھی سوچے ہے اے میرے تیرے گھر دا اگر ماحول بن جائے باپ اج پتر نو معاف نہیں کردا کلمہ میرے نبی دا پڑھدا ہے بیٹا اپنے باپ نال صلح نہیں کردا بھائی اپنے بھائی نال ویر رکھدا قبر وچ چلا جاندا ہے بھائی اپنے بھائی نو معاف نہیں کردا بہن اپنے ویر نو معاف نہیں کر دی ویر اپنے بھائی نو معاف نہیں کردا بیوی اپنے خاوند نال صلح نہیں کر دی اور میاں نو اپنی ساس نال صلح کرنا پسند نہیں کر دی تے ساس اپنی نو نال محبت تے صلح کرنی پسند نہیں کر دی تے کلمہ میرے محمد دا پڑھیا امتی میرے پیغمبر دے کہلوان دے ہو اور جس نبی دے امتی ہو اس نبی دے اپنی بیٹی دے قاتل نو رب واسطے معاف کر دیتا ہے. جے تینوں سچا پیار تینوں محبوب دی آمد دی سچی خوشی ہے تے آج رب نال وعدہ کر کے چلا جا جمعہ پڑھ کے کر جائے گا اور بھائی جن دے نال ناراض ہے رب واسطے انہوں اج معاف کر دے رسے نو اپنے دل سینینے نال لا لے اور جن نال ناراض کیا نے رب واسطے اج انہوں معاف کر دے اوہی معاف کر دے جویں میرے محمد مصطفیٰ نے دشمن نو معاف کر دیتا ہے. ادھر آقا معاف کیتا تے ادھر پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اے تے بیٹی دا قاتل جنہوں نبی نے معاف کیتا تے ادھر ایک ہندہ بھی ہے جن میرے نبی حمزہ نبی دے چاچا حمزہ دا کلیجہ کٹ کے چبائے ہے. ایک ویشی بھی ہے جن میرے پاک پیغمبر دے چاچا حمزہ نو میدان احد وچ شہید کیتا ہے. ہاتھ کٹے نے پیر کٹے نے
میرے نبی دے چچا حمزہ دیاں اکھاں کٹیاں تے کھن کٹ دیتے نے، میرے نبی دے چچا حمزہ دے جسم دا ایک ایک اعضاء کٹ گئے، ایک ہار بنا کے تے ہندہ دے ہاتھ وچ پکڑا دیندا ہے۔ آج وہ بھی تے دشمن ہے، اے میرے نبی دا صرف چاچا ہی نہیں سی، حضرت حمزہ میرے نبی دے دودھ دے رضائی پائی بھی سر، میرے نبی دا چاچا بھی ہے، دودھ دا رضائی پائی بھی ہے۔ حضرت حمزہ میرے نبی دے صحابی بھی نے، حضرت حمزہ میرے نبی دے یار سجن بھی نے۔ آئے نبی اپنے چاچے دی کٹی لاش دے آئے ہیں، میدان احد دے اکھا ڈول جاندیاں نے، خون دیاں تتیریاں ویکیاں نے، نبی دے چاچے دے جسم دا ایک ایک اعضاء کٹیا ہوئے ہے۔ سید الشہداء امیر حمزہ نو تمغہ دے دیتا ہے، پر آج مکہ فتح کیتا ہے، اے دشمن لوگ دا پھر دے کہ آج خیر نہیں، میں نہیں بچ سکتا، میرے پیغمبر دے کول آئے آندے محمد میں او وحشیہ جنہیں تواڈے چچا حمزہ نو قتل کیتا ہے، تے میرے آقا فرماتے نے او جوانا وحشیہ میرے کول بہ جا تے مینوں او داستان تے سنا دے، جویں تو میرے چچا نو ماریا، جویں تو میرے چچا دے ہاتھ کٹے نے، میرے نبی نو اے دس دا جاندہ ہے، میرے نبی دے سامنے اے واقعہ بیان کردہ جاندہ ہے، تے میرے نبی روندے جاندے نے، اللہ دے نبی آنسو بہائی جا رہے ہیں، تے گلاں کر دیا آندیا سونیا رحم دی اپیل دی درخواست ہے، مینوں معاف کر دیو، ظلم بڑا ہویا، او ویکھ میرے نبی دی سیرت ویکھ لے، میرے نبی دا حوصلہ، نبی دا صبر ویکھ لے۔ اللہ دے نبی فرماندے نے اوے جا میں تینوں رب واسطے معاف کر دیتا ہے، پر ایک گل ہے مینوں میرے چاچے نال محبت بڑی ہے، بڑی بے دردی دے نال میرے چاچا نو شہید کیتا ہے، معاف تینوں کر دیتا ہے، پر میرے کول حوصلہ نہیں، اے وحشیہ میریاں اکھاں دے سامنے نہ آ کے بھویں، تو میریاں اکھاں دے سامنے بھویں گا تے مینوں میرا چچا حمزہ یاد آ جائے گا، معاف کر دیتا ہے۔ پھر باقی زندگی جیڑی اس جوان دی گزری ہے میرے محبوب دی اکھاں دے سامنے نہیں آیا، نبی معاف کیتا، چاچا دے دشمن کیتا، او ہندہ نو معاف کیتا جنہیں نبی دے چاچا دے کٹے آزادہ اپنے گل وچ ہار بنا کے پالیا سی، میرے نبی انہاں نو بھی معاف کر دیتا۔ انج بیت اللہ دے دروازے تے میرے آقا کھلوتے نے، بڑے بڑے چودھری بڑے بڑے کافر انج سامنے، اور نبی پاک نو انہاں دا ایک ایک ظلم بھی یاد ہے، جیڑیاں زیادتیاں اینا صحابہ تے کی دیا آج وہ بھی یاد آ رہی ہمیں، تے میرے آقا فرماتے نے مکے والے ہو دسو خاں میں تو اڈے نال کی سلوک کرن والا، تے مکے دے سردار تے چودھری آندے نے کریم ابن الکریم، اے محمد سانو تے تیرے تے رحم دیاں امیداں نے، تو بھی کریم تے تیرا باپ بھی کریم سی، محمد تیرے تے رحم دیاں امیداں نے، تے میرے نبی دیاں اکھاں وچوں آنسو نکل گئے نے، تے آپ فرماندے نے اوے مکے والے ہو جاؤ پھر میں تو انو آج اوویں ہی معاف کر دیتا ہے جویں میرے بھائی یوسف نے اپنے بھراواں نو معاف کر دیتا سی۔
اج میں تانوں اوویں معاف کر دینا لا تسریبا علیکم الیوم یغفر اللہ لکم اج میں تانوں اوویں معاف کر دینا جویں میرے بھائی یوسف نے اپنے بھائیاں نوں معاف کر دیتا سی او گجراں والے تے عباسیہ میرے نبی دی سیرت سننے والے نبی نے تے اپنے ویریاں نو معاف کیتا اپنے دشمناں نو معاف کر دیتا ہے اج تمہیں کہہ دینا جن نے میرے نال ویر رکھیا میں انہاں ساریاں نو معاف کر دیتا ہے او لوگو صلہ رحمی میرے آقا دے کول ایک بندہ آیا ہے تے آ کے آندا سونیا مینوں کوئی وصیت فرما دیو تے میرے آقا نے فرمایا جدو تینوں غصہ آوے تے ادو اپنے غصے تے کنٹرول کر لیا کر غصے ویلے درگزر کر جایا کر او پھر آندا ہے محبوب مینوں کوئی وصیت فرماؤ تے میرے آقا نے پھر فرمایا غصہ پی جایا کر او پھر آندا ہے او کہندا جاندا ہے تے میرے آقا اے ہوئی وصیت کر دے جاندے نے جدو غصہ آوے تے غصہ پی جایا کر اللہ دی قسم ہے اے نسخہ ہی کتنا پیارا ہے ایک بندے نو اگر کوئی ستمدا ہے پریشان کردا ہے اور میں خطبے دے ابتدا وچ کیا ہے اللہ دے نبی نے فرمایا سی اور لوگوں زہری طاقت والا بندہ پہلوان نہیں ہوندا پہلوان ہوندا جنوں غصہ آوے تے اپنے غصے آئے تے صبر کر جائے در گزر کر جائے دشمن کولوں بدلہ نہیں لیندا اس واسطے نبی دی آمد دا مقصد ہے نبی نے رہنمائی کیتی ہے او میرا نبی توڑن نہیں جے آیا میرا نبی تے ٹٹیاں نو جوڑن واسطے آیا ہے اوے ٹٹیاں نو نبی جوڑن واسطے آیا ہے آ جڑ جا جویں نبی نے جوڑے ہے مسلمانہ ایویں اج جڑ جائیں گا او صلہ رحمی نام ہی اس بات ہے میرے آقا نے فرمایا اے تے کوئی صلہ رحمی نہیں ایک بندے نال تو اچھا سلوک کرنا ہے او بھی تیرے نال اچھا ہی سلوک پہلے کردا ہے اون دے نال تے تو کرنا ہی کرنا ہے فرمایا صلہ رحمی اس بات دا نام ہے او تیرے نال چنگا سلوک نہ کرے تے تو پھر بھی اون دے نال کرے ان دا نام ہے صلہ رحمی بڑے بڑے حوصلے دی گل ہے سانو تے کوئی ایک دفعہ کولوں تھلے منہ کر کے لنگ جائے تے اسی آنے تو چودھری ہوئے گا تے اپنے کار میں تینوں جتی تے لکھنا تو ایک دفعہ سلام نہیں بلائیں گا میں 10 دفعہ تینوں سلام نہیں بلاواں گا میرے نبی دی اے تعلیم نہیں میرے محبوب دی اے تعلیم ہے میرے نبی دی سیرت ہے نہیں جے میرے آقا دے فرمایا کوئی تیرے تو دور جاندہ ہے تے تو ان دے قریب جا او تیرے تو نٹھ دے او تیرے نال تعلق توڑ دے فرمایا تو ان دے نال تعلق جوڑ جدو تو ان دے نال تعلق جوڑیں گا تیرا رب تیرے نال تعلق جوڑ لے گا آخری بات ایک دن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کول بیٹھے نے تو ایک بندہ نا وسن لگ پیا حضرت ابو بکر تے مندہ بول رہے ہیں آپ خاموش نے وہ بولی جاندہ ہے ایک دفعہ بھی مندہ بولیا آپ خاموش ہو کے سنیا پھر بولیا تیجی مرتبہ بولیا جدو تیسری مرتبہ بولیا نا تے وہ کہن حضرت ابو بکر بھی اگو بول پہ وہ نہ جواب دے دیتا تے میرے آقا اٹھ کے تر پہ حضرت ابو بکر دی محبت تو بھی صدقے جاواں نبی پاک دے پیچھے چلے محبوبہ جنی دیر میں نو او مندہ بولدا رہا ہے اونی دیر تسی خاموش ہو کے سن دے رہے ہو اللہ دے رسول میں جواب دیتا ہے تے اٹھ کے ٹر پئے ہو میرے آقا نے فرمایا جدو او بولدا سی تو جواب نہیں سے دے رہا اللہ نے اسمان تو فرشتہ کر لیا سی تیری جگہ تے فرشتہ جواب دیندہ جاندہ سی ہن تو بولیا فرشتہ بھی ٹر پیا تے میں بھی چلا گیا پتہ لگیا اگر کسے دشمن دے جواب وچ بندہ جواب نہیں دیندہ
اوے اوندا جواب اللہ فرشتے دے ذریعے دے جاندا ہے۔ نبی دی سیرت اپناؤ۔ میرے پیغمبر دی سیرت دی ایک صفت ایسی کہ آپ در گزر کر دے سن، دشمناں نو آپ سینے لگان دے سن، خدا را اج رب نال عہد کر کے دل وچ عزم کر کے جانا کہ جمعے تو بعد جنہاں نال ناراضگی ہے اسی اپنا دل صاف کرنے ہاں۔ او بھائی زندگی دا کی بتائے، اج تیری میری زندگی مک جائے، کیوں اپنے دل دے اندر بغض، اپنے دل دے اندر کینہ اپنے بھائی دے بارے لے کے جائے؟ جا تے دل صاف کر کے جا۔ جدو تو اپنے بھائی نو معاف کرے گا میرا رب تیرے گناہ معاف کر دے گا۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، نبی پاک دی سیرت اللہ سانو اپنان دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔